محمد وصحابہ سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار یا عزیز و یا غفار یا رب العالمین آمین۔ مالک مولا انہوں نے دین مسیح نو چھڈ کے دین اسلام دے اندر یہ دوئے میاں بیوی اور سمیت بچیاں داخل ہوئے نے، یا اللہ انہاں نو کامیابی عطا فرما آمین۔ یا اللہ انہاں نو ساری زندگی استقامت عطا فرما آمین۔ کلمے تے پہرا دین دی توفیق عطا فرما آمین۔ قائم دائم رہن دی توفیق عطا فرما آمین۔ کلمہ شریف دا صدقہ، دین اسلام دا صدقہ یا اللہ انہاں نو بہاراں عطا فرما آمین۔ انہاں دی دینی دنیاوی مشکلاں آسان فرما آمین۔ ظاہری باطنی بیماریاں شفا عطا فرما آمین۔ علاواں بلاواں نوستاں تنگیاں تکلیفاں دور کر کے اپنی رحمتاں دا نزول فرما آمین۔ یا اللہ اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ سرکار دے دین دی خیر فرما آمین۔ جڑے سرکار دے دین وچ آ رہے نے انہاں دی خیر فرما آمین۔ نہ کم مانگ رہے ہیں نہ سوا مانگ رہے ہیں، جیسا ہے سخی ویسی عطا مانگ رہے ہیں۔ وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک۔